دھیاں دے پردے منی سونے لڑدے ہوئے نو ایک ظالم پاسے دے وچ وزنی نیزہ ماریا ہے تیری ہائے نکلیے منجے پردرانا ایڈا وزنی نیزہ دے نال حسین دیاں ترائے پسلیاں تروٹ گئی ہیں اللہ گواہ حسین دے ہتھ پاسے دے آگئے منہ مدینے تو کر کے آتا ہے میری زخمی پسلیاں لیا ماں بچڑے تو زین چھوٹ گئی ہے بسم اللہ ایو رو بڑا لے دسا چا ترائے زخمی پاسے ہی ہو جائے آئے نہ جائے بارویں امام نو غیبت جو بڑا روا جایا پہلا زخمی پاسا یا رسول دی زخمی تے کلی دھیدہ دوجیاں زخمی تے پسلیاں کیڑیاں نے شام علی سکینہ دیاں ممبر دی قسم تریجیاں پسلیاں ہوئیں جنہاں نو پردہ غیبہ دے چرا دروندہ یو اکبر دا زخمی باقا ہے ممبر دی قسم کلا نیزہ نہیں ماریا ایک تیر ماریا نے جڑا غریب دے گالے چ لگایا اکبر دے تسبابے دوزین چھٹیے ہن سر دا ماتم کریا انجے پردرانا لکھا زین تو بابا اکبر دا کل غربت دا ماتم کرو رسول دی آنکھیاں گاڑی مقار قبول فرماوین اور تائیں دا پردرانا لکھا زین تو بابا آئیو اکبر دا کل غربت دا مضمون ہویا کیا ہے ہر تیر دنوں میں وات جمعہ تے بطول دا سمجھ کے اس کو بڑے مسائب نہیں ہوتے تیاری کر 745 چکا لیا مسائب سنائی دوا تیاری کر اگلی سطر پڑھتا میں آدھرانا دھیاں دے پردے منی پوتر پردے سے چوے ہونی ماما پردے چ میری گل دی گواہی دے سینا پوتر پردے اس دے وے چوے ماں گھر بیٹھی ہوئے پوتر نو زخم لاگ وجے ماں نو وطن تے پتہ لاگ وجایا ممبر دی قسمیں تے جنو صبح دا 3000 ودا مرے دایا ممبر دی قسمیں زخمی رسول دی تھی تو جنت البقی چھوٹ گیا کربلا حسین دی ماں سونی جھولی بڑھائی ہے ماتم کر کے آدھی آئی آلہ آمانی آئیو جھولی وچ ساڑے آکے خدا خاتون آدھی آئی جی میں توں بھی اللہ گئے بسم اللہ روندے کر رج کے پائے بسم اللہ کرام اللہ پھر یاکاں رسول دی دیا دیا جی میں توں بھی اللہ گئے آئیو تیران تے انج لہان دا نہیں ہکا روایت پڑھا جا اس تو بعد میں نے لگتا ہے پڑھن دی کوشش نہ کرے ساتھ پڑھن دی ضرورت نہ راسیا آج سوال کرے نہ تے جواب دینا لکھا جتھے اتھے مسجد صاحب و زمان بڑی ہوئی ہے اللہ تنو کربلا لائے ونجے سکینہ سکھ رائے گئی پیو دی قبر ویکھا سکینہ سکھ رائے گئی جڑیا دی سجاد میرے چاچے نو سلام دے ماتم دا پرسا جڑیا دی سجاد شکریہ ماتم دی دعوت دینا جڑی جاتے لکھے اتھے مسجد صاحب و زمان بنی ہوئی ہے جتے سید زادہ آج میرا مولا دفنے اتھو لائے کے اتھو توڑی 1.25 کلومیٹر سفر بڑھدایا سیر دا ماتم کرے دا آج حقیقت روایت بڑھدا کرو سوال ایڈا لمبا سفر اکبر دے دسے بابے کی نے کیتایا ممبر دی قسم میں آپ نہیں آیا شمر ظلمائے جے ہاتھ رکھی آیا حسین رو گیا دائی میری چھوڑ دے ظلفان ماتم رسول بسم اللہ رسول دیا دنیا قبول فرما میں ماتم منبر دی قسم میں کہیں ایک اور روایت پڑھا جا بسم اللہ کرام بس میرے تے سنے آئے میں اس مظلوم دی شہادت بھی پڑھتا جدے قتل دی اصل گواہ تھی آئی منبر دی قسم اکبر دے بابے تزین چھوٹ گئی ہے شمر غریب دیاں زلفاں دے وچ ہاتھ رکھی آیا ہے جیڑی جگہ تے آج حسین غریب دی قبر ہے اس تو 11 قدم دور نال مقتل بڑی ہوئی ہے منبر دی قسم آج جے لیوان تے شہر وے دے آئے بندے نو رومونی نہیں آندا اے مقتل
لالی جا کوئی ایڈی دکھیے میریاں اپنی آنکھی بے وسوائے پہیاں ہے نا اسے جا دے اتے حسین کھلو تے بہ نہیں سکتا غریب مٹی کٹھی کرنی شروع کی دیئے مٹی دا تکیا بنا کے اتے اکبر دے تسے بابے اپنا رخسار رکھے آیا ایک دو منٹ نہیں ترائے گھنٹے حسین مٹی کری آیا بہن رو کے آدھی آئی دوانو ہونتا ملنا جاگیر ویسی اگیا کو سمجھڑا زہرہ دا رو کے آدھی آئی ہاتھ وانج ظالم لایاؤ شبیہ زردنا مجلس کمی نہ ہو جاوے منبر دی قسم ہے گھوڑے دا شکریہ دار دیتا سے بابے دے ورد اس گھوڑے بڑے چکر لائے نا حسین دے قدم چوم کیا دھائی میری زینت چڑھیا او میری زینت چڑھیا ماتم سر نہ کرنا ہے رو گیا دھائی میری زینت چڑھیا او تینو لائے وائے گا آج نانک شاہ ربی چاہے آدھائی ونجا کسا تیرے حسن بھرانو پھر